ਸੱਟ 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 ਸੱਲਦੇ ਸੱਟ ਸੱਟ ਪੈਣ ਚ ਉਹਦੇ ਦੇ ਤਾਰੋ ਤਾਰੋ ਸਾਲਿਆਂ ਨੂੰ ਟਾਟਾ ਸਾਲਿਆਂ ਨੂੰ تارو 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 اے مڑ کے نہ اونا اوئے سٹ پین چو کھڑا دے دا چھٹ مار ڈانگ پین چو تے مار سٹ دے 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 لگ دے پھر لگ پین دے یار دے پر اپ رہا پین چو تانوں اوئے پسے گیا چلو اگے اوئے اگے نہ پین چو تے چلے گئے اگے ول او جان دے جان دے شاوا شٹا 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 اے دوبارہ نہیں آون گے مگر جاؤ مگر تھوڑا جا پھر آگے واگے تک پہن چو او نا بڑا چوال دے پتھر نکلے او بس بس او بس کرو گڈ شاباش پرے ہو جا او بس بس پرے ہو جا پرے ہو جا ਗੁੱਡ ਸ਼ਾਬਾਸ਼।